نمبر 7 ماہ جا اگے اتنا چیر ماج کتھے رکھی جی بعد چ میں پہلی بار ویکھنا جی سن والے ہی کر رہی تے ہن ہی ماج تیار ہو گئی اج میں تریجا دن ہمارے سن تریجا دن کیا کٹی مگر ماج کٹی سن والے کٹی دا کے اپنا دودھ جی پیر کار واپس لیا یار واپس ہی دوسری واہ 15 پھر ونڈے تے پیار چھڈی 15 کلو پکا کسے ماج دا نام یا کوئی کرنا نہیں چل پتر شروع کر ہوں یہ جڑا نا پارٹ نمبر 2 یہ بھی اتنا جتنی اگے ویڈیو بنی ہے نا اتنی بنا سن مکمل پھر جی جوڑ لا دے یہ نا اتوں شروع کر کے نا سلو بڑا آرام نال ٹھیک ہے بڑا سلو ہو کے نا پورے رام سکون جیڑی ہے نا ماج پوری وہ تو لفظ لا کے یہ تک پوری بہانی ٹھیک ہے جی دیکھا ایسے طرح پیا بہایا تھا میں پیا بول ماج صحیح سونی تقریباً کتنی کو بجے نے جو حساب تھوڑے کو میرے کو 40 بھی چھوٹیاں موجود ہیں چھوٹیاں بھی پہ سڑو دے فرمائش بھی پوری ہوگی جی اتنے چوٹیاں میرے کو منگتے ہو کتنے کتنے اپنے کتنے کتنے مہینے بھی جی ٹھیک ہے سونی گل ہے اچھا جناب چوٹیاں بھی لب جان دیا ہر قسم دیا ہر قسم دیا بورے رنگ دیا بھی ہیں بورے رنگ دیا چوٹیاں بھی ہیں جناب چوٹا بھی بورے رنگ کا ہے وہ اگے ویڈیو چ وہایا ہے اچھا چوٹیاں وال چل رہے ہیں نہیں نہیں اتنے ہی چل رہے ہیں کہڑا اسٹاف کر کے اتنے لگے پہلے سونی جی بہا کے نا واپس آ جا اِسی باہر نکلنے تحصیل کھاریا جی تحصیل گجرات کھاریا دینا ڈنگے روڈ تے پنڈ بڑا مشہور ہے دھوریا تے چودھری ظہیر دوست میرا بھرا ہے تے اپنا چودھری دلاور بشتی دا بھائی اگے ویڈیو ایک دی بنائی ہے ویڈیو دوجی ہے جیڑی ہے یہ میں تھنوں بھراواں نوں دکھانا پیا تے بھراواں کافی اعتراض کیتے ریٹ تے انہاں آکھیا جی ریٹ لانا ہی کوئی نہیں گاہ ویکھو جی ماشاء اللہ گاہ دا کی حساب کتاب جی گاہ نوں اجی 10-12 دے گنے دے نے سن لو اچھا دوسرا سوئے سونا اے دوجے سوئے سونا سو جی تے کنا کوئی دودھ دیندی رہی جی دودھ پہلن 22-23 سے دودھ دیندی رہی ہن ہی پیر کچے ہوئے نے جی ایٹا واسطے جی پیر بڑے کچے ہو گئے سو تے دوجے سوے سونا ائے وچ چھڑ دتی جی سوے چوندے نا نا کوئی چوندے کوئی چوندے کنے کو دیہاڑے کڑ مہینہ ہے سو نہیں کو دیہاڑے 10-15 اے گاں دوجی پاو وڈی اے بھی ادرا کیمرامین نوں چھڑ دے تو اے گاں وہا گاں وہا گاں اے جڑی ہے جڑی ہے وڈی اے اچھا اے گاں نہ کھول یا چھڑ دے گاں اچھا گاں دا بھائی ظہیر دا کی حساب کتاب ہے دا گاں سوئی ہے جی صاحب تے بچہ مگر ہی دے اچھا گاں نوں پرسوں دا بخار ہوئے ایک گل کرنی ہے جیڑا بھرا کو آ گیا نا خریدار گاں دا یا مائی دا ہے
مجھ جیڑی ہے برا خریدار آ گیا تو میں کہنا اعتراض کیا آخیا جی فلانی شہر نہیں دینی پھر لینی تو میرے بھرا نے نا ان شاء اللہ جی کو آ گیا تو نہ نہیں کر بس صحیح ہے اتو وہ پتر گھوڑے تھی لگ کے اج لگا بری ماج تھی چلو ٹھیک ہے ان شاء اللہ امید کرنا اللہ تعالیٰ تہاڈے اس کاروبار نو جناب میری دن دگنی رات چگنی ترقی دے فرق تے پیندا ہے بھراواں جان نال لیکن ٹھیک ہے تسی اپنا سیٹ اپ جڑا بنایا ہے تے گھوڑے دی کی حساب گھوڑا یہ کون ہی لادو کڈیا دوک لگیا ہے دوک لگدا ہے پھر یہ لگا دوک لگدا ہے پھر گھوڑا بھائی یار گھوڑے دے وی شکین بڑے نے اچھا دوک کینو آ دے 2 سالا 2.5 سالا 2.5 سالا تے ائے لادو کون جو کڈیا نہیں نہیں نا لگا بھائی رانا دے موجودگی وچ لیا جے بعد وچ گھر دے اپنی گھوڑی اپنی گھوڑی دے انہاں دے نام تار چھڑو نا یار اک دس نہیں نہیں نا اے کڑا اچھا بیچنا بیچنا ہی نہیں چلو پھر ٹھیک ہے ہو جی تیرے بوری ماج وا اے وی گھر دی چ ماج وڈی چ اگے ماج دی پھر بنی ہے جی بنی ہے نا باقی پھر بنا سکدے ہگڑ ماج ہے اگے نویں ہو گئی کتنے سوے پڑ دے چوتھے پنج مسوے ہے تے دوجی نال لسی انہاں وچ چوتھے کسوے سو تے اے پہلن جی اے پہلن اے وڈی ماج دی پرلی دی جی ہاں تے اے جڑی اس ماج نو 8واں مہینہ تے اسے ماج دی بوری دی نہیں نہیں لگی لو جناب ٹھیک ہے جی جی ٹھیک ہے انشاءاللہ اگلی ویڈیو دے نال پھر ملیں گے اے ڈیرا ویکھ تے جی جلاوت دی کمی ہے باقی اللہ تعالی او کسے دی وی نال نہیں نبدی اللہ تعالی او دی آخرت آسان کرے تے او دیاں قبر دیاں مشکلاں آسان فرمائے چوہدری ظہیر نے اپنا جڑا سیٹ اپ بنایا ہے کوئی صاحب بہت مہربانی نہیں نہیں بہت شکریہ اللہ پاک تھانوں خوش رکھے تے جناب ایتھے مار کیمرا ایتھے اس جگہ تے کھلو کے ایک واری دے رہے وچ سارا انج اونچے رکھ کے صحیح ایتھے تے چوئی صاحب بہت محنت ہے ٹوڈی ماشاءاللہ جیڑا تہاڈے بھراواں دی دعاواں نال تہاڈے دعاواں نال ماشاءاللہ محنت ہے ٹوڈی مجاں تے سارے دی وی جڑا ریکارڈ ہے نا ویکھو جی مجاں سارے دی ویکھنا پیا سیٹ اپ اتنا کوئی نہیں ہوندا تے اے جڑا مالش ہے یا تیل ہے صحیح بھائی دے ایمانداری نال دسنا ڈیلی دا مسلسل ہے کہ میرے آون والے میں جدن دی ہوئی ساں بھی اج تک سارے بندیاں نوں پتہ ہے اسی تین ٹائم مجاں نوں والنے دے اڑ سمجھ آئی تے روز اسی طرح جیڑا بھی موسم روٹین نال سیال وچ دو دفعہ تے گرمی وچ تین دفعہ پھر روٹین ڈیلی ہے جی روزانہ تیل مار کتنا بھی تقریباً روز دا کلو تیل تے دو جاندا ہے تول کے تے کوئی نہیں کم بندا ہے لیکن جاندا تے ہے رہتنا انہاں کنے جانوراں تے بندا تیل مارے کوئی مال دے تے پرانے دے خرچے گنیا کم نہیں ہوندا ماشاء اللہ جی بڑی گل کی جی تو لو جی اسے ویڈیو کے نال دیو اجازت رب رکھا تھوڑا جہا نیڑے آو یار نعرہ مارنا ایک ملک کے حالات بڑے بہت ٹائٹ جاندے نے پے ایک بار پاکستان کا نعرہ ہو جائے پاک آرمی کا ہو جائے پاکستان زندہ باد آخنا تو پاک آرمی پائندہ باد آخنا ٹھیک ہے جی یہ جڑا وقت ہے نا جڑا بہت یہ وڈا مودی بھی آ جائے تا بھی ساڈا جڑا ایک وال بھی ڈنگا نہیں کر سکتا جی بزرگوں کا بھی اور بچیاں کا بھی یہی ایمان ہے مودی مودی ڈبل بھی آ جائے نا تو نہ ساڈا تے نہ ہی کشمیر دا وال بھی نہیں ڈنگا کر سکتا جو بھی کردا پیا چوڑا ماردا پیا پاکستان زندہ باد پاک آرمی زندہ باد